آئے ہوئے مہمان کو دعوت سخن دیتا ہوں، ان کی آمد سے پہلے بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، رہبر و رہنما، شان قرآن، محترم جناب قاری حضرت مولانا ابو بکر معاویہ صاحب۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. قال الله تبارك وتعالى في مقام آخر: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا الہی ہمیں عامل قرآن کر دے، پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے۔ وہ پیغمبر جسے سرتاج رسل کہتے ہیں، اس پیغمبر کا ہمیں تابع فرما کر دے۔ یا الہی میں اس دنیا میں کوئی نیک کام کر جاؤں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں، اور کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں، ادھر مذہب کتابوں میں ادھر قرآن سینوں میں۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے، جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم، دستگیر علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، سرور کائنات، فخر موجودات، امام الانبیاء، امام کل، فخر الرسل، دانائے سبل، مولا کل، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے، اللہ دے نبی دا پیارا نام کسی بھی مجلس، محفل، چونک، چورستے، کالج، یونیورسٹی، کار، ڈیرے، مسجد کتے بھی لے آ جائے، ہر مسلمان تے فرض ہے کہ نبی پاک دا نام سن کے درود پاک پڑھے۔ ایک باری درود پڑھو گے اللہ 10 رحمتاں، 10 نیکیاں، 10 گناہ معاف تے جنت اندر 10 درجے اللہ بلند فرما دے۔ نبی پاک دا نام سن کے بخیل بن جاؤ گے، کنجوسی کرو گے، جبریل امین نوریاں دا سردار بددعا کر دے، اللہ اس بندے دی ناک خاک آلود فرما، یعنی وہ دی دنیا آخرت برباد کر دے۔ جن دے سامنے آمینہ دے لال محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا نام آیا تے اس بدبخت نے آپ تے درود نہ پڑھیا۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں اپنے محترم و مکرم بڑے بھائی قاری محمد لقمان محمدی صاحب حافظہ اللہ تعالی دا، اپنی جماعت دے بزرگ حضرت مولانا حافظ محمد حسن محمود کمیر پوری حافظہ اللہ تعالی، دیگر احباب، اس مسجد دی انتظامیہ، اس مسجد دی امام خطیب میرے محترم بھائی قاری محمد شعیب امین سلفی حافظہ اللہ تعالی، اور آپ احباب کہ جنہاں نے اللہ دے کارنوں آباد کیتے،
اللہ تینوں تیری عزت دا واسطہ ساڈا ساریاں دا آنا قبول کر کے اللہ سانو اخلاص دی نعمت نال مالا مال فرما دے. تھوڑا تھوڑا قریب ہو جاؤ پتر، اگے آؤ تھوڑا تھوڑا. اے ڈر لا دیو انشاءاللہ کچھ نہیں ہوندا. اگے آ جاؤ. جنہاں نوں کوئی کمر درد دا مسئلہ ہے بزرگ ٹیک لا لینا، باقی جوان اگے آ جاؤ. آ جاؤ تھوڑا جہا اگے. اے جڑے جوان باہر بیٹھے نے آ جاؤ، مولویاں دے آکھے لگ جانا چاہیے. اسی تواڈے آکھے لگ کے 100 کلومیٹر سفر کر لیا، تسی 2 بیٹھکاں نہیں کڈ سکدے. اگے اگے آ جاؤ. ہو جاؤ ہو جاؤ ہو جاؤ اگے. جنہ وائز دے بندہ قریب ہو کے بہندا ہے انہاں ہی اللہ دی رحمت دے قریب ہو کے بہندا. اس واسطے تھوڑا تھوڑا نیڑے ہو جاؤ. اللہ دے نبی فرماندے نے دنیا تے بدترین جگہ بازار نے، اور دنیا تے سب نالوں بہترین جگہ اللہ دے گھر مسجد نے. کنیاں کہ بہترین نے؟ فرمایا جدوں کوئی بندہ اللہ دے گھر آ کے بہ جاندا ہے، کوئی ذکر و ذکار نہیں کردا، نفل و نوافل نہیں پڑھدا، تلاوت نہیں کردا، بس آیا تو چپ کر کے بہ گیا. اللہ دے نبی فرماندے نے جب تک بیٹھا رہندے اللہ زندگی دے پچھلے گناہاں نوں معاف کر دے رہندے. کل قیامت دا دن ہوئے گا، اللہ نے انہاں لوکاں نوں اپنے عرش دا سایہ دینے کہ جنہاں دا دل مسجد دے نال جڑ جاندا ہے. انہاں دا دل نہیں لگدا ڈیریاں تے، چونکاں تے، چورستیاں تے، بیٹھکاں چ، کلباں چ، فیس بکاں چ. انہاں دا دل لگدا ہے مسجد اندر. فرمایا لوگو کل قیامت دا دن ہونے، ماواں حمل گرا دین گیاں، باپ بچیاں نو پہچانن تو انکار کر دے، سکا پرا جگری یار کوئی کسے نو ایک نیکی دین واسطے تیار نہیں. اس گئے گزرے عالم اندر اللہ اعلان کرے گا اینا جیرانی، میرے گوانڈی کتھے نے، میرے ہمسائے کتھے نے. اللہ تیرا گوانڈی کون ہے، تیرا ہمسایہ کون ہے؟ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. تیرا تے جوڑی کوئی نہیں، ہم پلہ ہی کوئی نہیں، ہم سری کوئی نہیں. اللہ فرمان گے او نوریو دنیا تے میرے گھرانوں آباد کرنے والے میرے گوانڈی نے. کیوں جی اللہ دا گوانڈ چاہیے دے انشاءاللہ؟ او بولو چاہیے دے. اللہ تینوں تیری عزت دا واسطہ کل قیامت والے دن سانو اپنا گوانڈ نصیب فرما دے. خوش نصیب نے وہ بچے تے خوش نصیب نے وہ والدین کہ جنہ دے بچے قرآن پاک دی تعلیم نو حاصل کر رہے ہیں. جی میں اللہ دی زمین تے بہترین جگہ اللہ دا گھر مسجد ہے، ایویں اللہ دی زمین تے بہترین لوگ او لوگ نے جڑے قرآن پڑھ دے اور پڑھا دے. قرآن پاک نو پڑھنا اللہ دی بھی سنت ہے، جبریل امین دی بھی سنت ہے، آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دی بھی سنت ہے. قرآن پاک پڑھ دے جاؤ اور رب کائنات دے کولوں مزدوری حاصل کر دے جاؤ. اے قرآن قبر دے اندر قبر دے عذاب تو بندے نو محفوظ رکھے گا. اے قرآن کل پڑھن والے قیامت والے دن کل اپنے پڑھن والے واسطے رب دے نال گفتگو کرے گا. اللہ دے نبی فرماندے نے اے قرآن ایک عربی جوان دی شکل اندر اللہ دے حضور پیش ہوئے گا اور اپنے پڑھن والے دی سفارش کر کے اپنے پڑھن والے نو اپنے نال رب دی جنت چ لے جائے گا. اور حافظ قرآن اللہ کہے گا حافظہ پڑھ دا جا تے جنت دیاں پوڑیاں چڑھ دا جا. حافظ قرآن دے والدین نو
قیامت والے دن جبے لباس اور جڑی تاج پوشی کیتی جائے گی، لوگ رشک کرن گے حافظ قرآن دے والدین تے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو اس قرآن دی وجہ تو اللہ بندے نو عزت بھی دیندے تے اس قرآن دی وجہ تو بندہ ذلیل بھی ہو جاتا ہے۔ عزت ویکھو، وڈے وڈے چودھری، وڈے وڈے سردار، وڈیرے جگیردار، نواب پیچھے کھڑے نے، ایک غلام مسلح تے کھڑا ہو کے امامت کروا رہے ہیں۔ امامت، غلام 7 سال دا بچہ امامت کروا رہے ہیں تے چٹیاں داڑیاں والے پیچھے کھلو کے سن رہے ہیں۔ اے عزت شفا اندر کئی ہوندے نے، مسلح دے کوئی ہوندے۔ اے قرآن پڑھنے والے نو اللہ اپنے نبی دا ممبر عطا کر دینا ہے، پوڑیاں چڑھ کے بے، وزیر اعظم بھی ہے، صدر بھی ہے، آرمی چیف بھی ہے، تے وہ پوڑی چڑھ کے نہیں تھلے ہی بے گا، اتے وہ ہی بے گا جن دے سینے چلا دا قرآن ہے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو، یہ تے عزتاں ہو گئیاں دنیا دیاں، قیامت والے دن اللہ نے جنتاں دے دینیاں نے، تے ذلیل او قوماں ذلیل ہو جاندیاں نے جڑیاں قرآن نو 2-2 3-3 کپڑیاں چ غلافاں چ لپیٹ کے 10-10 15 فٹ اچھی پڑچھتی بنا کے 6 مہینیاں بعد لایا، جاڑا صاف کیتا، کٹا چاڑیا تے پھر اتھی لا چھڑیا۔ کتے جھوٹی قسم دینی ہوئے تے قرآن پاک لا لیا، جھوٹی قسم دیتی سچی دیتی تے پھر قرآن اتھی رکھ دیا۔ بیٹی دی شادی ہے، قرآن پاک لاؤ جی، نہ ساری زندگی آپ پڑھے ہے نہ بچی نو پڑھایا ہے، تے سر تے رکھ کے بچی ٹور دے پہلے۔ اے قرآن جھوٹیاں قسماں واسطے تے نہیں آیا، سیراں تے رکھن واسطے تے نہیں آیا، ہدل للمتقین تے اللہ نے ہدایت بنایا ہے متقین واسطے۔ اور یہ قرآن شفا بھی ہے، پورے دا پورا قرآن خدا دی قسم شفا ہے۔ پڑھو، اللہ کریم نے قرآن نو شفا بھی بنایا، اللہ نے قرآن نو برکت بھی بنایا ہے، قرآن نو عزت بھی بنایا ہے۔ لیکن کیویں عزت ہے، کیویں برکت ہے، کیویں رحمت ہے، کیویں شفا ہے، کھول کھول کے پانی چ پا کے پیوی جاؤ، تویز بنا کے باواں تے بن لو، گلے چ لٹکا لو، نہیں، یہ قرآن نو پڑھو۔ اللہ دے نبی فرماندے نے جڑا قرآن دا ایک حرف پڑھ دے اللہ اس بندے نو 10 نیکیاں عطا فرماندا ہے، تے قیامت والے دن ایک ایک نیکی تو بندے رون گے، ایک ایک نیکی تو۔ الف لام میم ایک حرف نہیں 3 حرف نے۔ اللہ دے نبی فرماندے نے لوگو جڑا بندہ سورۃ الاخلاص بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد 3 باری پڑھ دے، اللہ کریم پورا قرآن پڑھن دا ثواب عطا فرما دیندا ہے۔ اے قرآن شفا، آمینہ دلال جناب محمد، جس بندے نے درود نہیں پڑھنا ہوندا ایتھے بہن دا کوئی فائدہ نہیں۔ اس واسطے با آواز بلند درود پڑھیا کرو، کتے بھی ہو اونچی درود پڑھیا کرو، ایک تے لوکاں نو پتہ لگے بھی تسی نبی پاک دے غلام ہو۔ کیوں جی غلام ہو کہ نہیں؟ اوے بولو اللہ دے نبی دے غلام ہونا انشاءاللہ، تے دوجا تواڈے ال ویکھ کے کوئی ہور بھی درود پڑھے گا تے تانوں بھی ثواب ہوئے گا۔ حضرت محمد الرسول اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی دی اہل بیت نال پیار کرنے والو، میرے نبی دے صحابہ نال پیار کرنے والو،
میرے نبی دیاں بیویاں نو ماوا مننے والو مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر رب کریم نے قرآن کریم اندر قرآن پاک دی شان پاک نو بیان فرمایا میرے نبی پاک دی زبان پاک اندروں اس قرآن پاک دیاں فضیلتاں بیان ہویاں اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين مسلمانوں رب کائنات نے قرآن کریم نازل فرمایا آسمان تو 4 کتاباں نازل فرمایا تورات زبور انجیل تے قرآن پاک انہاں تیناں دی حفاظت دا ذمہ رب کائنات نے نہیں لیا قرآن دی حفاظت دا ذمہ رب کائنات نے لیا مسلمانوں تورات پڑھ لو انجیل پڑھ لو زبور پڑھ لو امریکہ دے اندر ہو رہے انڈیا دے اندر ہو رہے یورپ دے اندر ہو رہے عرب دے اندر ہو رہے عجم دے اندر ہو رہے اللہ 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 لیکن قرآن پاک اللہ دی قسم قیامت تک اللہ دی قسم قیامت تک میرے نبی دا معجزہ قرآن پاک جن دی زیر زبر دے اندر شک کرنے والا اچھی بولو مسلمان ایکو بند کر کے آواز صاف کر کے آواز تھوڑی جی کھول دیو حضرت محمد الرسول اللہ سارے پڑھو یار صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں رب کائنات دی قسم میں پوری دنیا دا وزٹ کر لو پوری دنیا دا چکر لگا لو زیر زبر دا فرق نظر نہیں آئے گا کیونکہ قرآن پاک دی حفاظت دا ذمہ لین والا اللہ فرمانے نے اِنَّا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کتنے اللہ فرمانے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین مسلمانوں رب کائنات دی قسم اس قرآن دی آیات اندر شک کرنا اللہ دی قسم بڑی دور دی گل ہے اندیاں صورتاں اندر شک کرنا اندیاں سپاریاں اندر شک کرنا بڑی دور دی گل ہے جڑا زیر زبر اندر شک کر دے اللہ دی قسم اہل حق اہل حدیث نو مسلمان نہیں مان دے تے جڑے بے ایمان کہندے نے قرآن دے 40 پارے سن 30 پارے رہ گئے 10 صحابہ نے چھپا لے اللہ دی قسم اللہ دے بھی گستاخ نے میرے نبی دے بھی گستاخ نے صحابہ دے بھی گستاخ نے قرآن پاک دے بھی گستاخ نے اے قرآن نازل کرنے والا اللہ بولو کون ہے اوہ اللہ لے بولو نازل کرنے والا کون ہے اے نازل کرنے والا بھی اللہ اندی حفاظت دا ذمہ لینے والا بھی اللہ مسلمانوں رب کائنات دی قسم ہے اللہ نے قرآن نو شفا بھی بنایا اللہ نے قرآن نو برکت بھی بنایا اللہ نے رحمت دا سبب بھی بنایا اللہ نے عزت دا سبب بھی بنایا آؤ قرآن پاک پڑھئے اندے کولوں برکتاں حاصل کریے قرآن پاک پڑھئے اندے تو ہدایت حاصل کریے قرآن پاک پڑھیے رب دی رحمت دا سبب بنیے قرآن پاک پڑھیے دنیا آخرت دے اندر عزتاں پائیے اللہ اکبر اللہ قرآن شفا کے میں آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ مسلمانوں سفر تے جا رہے نے رستے تے ایک جگہ تے قیام کیتا میرے نبی دے بیلیاں نے قبیلہ ویکھیا قبیلے والیاں کول چلے گئے نے جا کے آندے نے قبیلے والے اسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بیلیاں اسی نبی دے جانثاراں اسی نبی دے وفاداراں اسی نبی دے تابع اسی نبی
دے حبدار ہاں اسی سفر تے جا رہے ہاں اج رات قیام کرنا قبیلے والےو کچھ کھان پین واسطے مل جائے اللہ تے تہاڈی مہربانی ہوئے گی قبیلے والیاں نے جھڑکا مار کے دوڑا دیتا رب دیاں کرنیاں قبیلے دے سردار نو سپ لڑ گیا مسلمانوں ہن علاج نہیں لبدا سردار نو دوائیاں نہیں لبدیاں حکیماں بھی جواب دے دیتا ڈاکٹراں بھی جواب دے دیتا طبیباں بھی جواب دے دیتا قبیلے دے اندروں بندہ دوڑیا میرے نبی دے صحابہ دے کول آیا آ کے آندا نبی دیو بیلیو ساڈے سردار نو سپ نے ڈنگ مارے ہے کوئی تہاڈے اندروں دم کرن والا ہے کوئی تہاڈے اندروں دوائی دین والا ہے کوئی جدے ذریعے ساڈے سردار نو شفاواں مل جان میرے نبی دا یار بولیا آندا میں دم کراں گا اللہ شفاواں دے دے گا شفاواں کون دے گا اوہ اچھی بولو کون دے گا اللہ شفاواں دے دے گا مسلمانوں باقی بیلی میرے نبی دے یار وال ویندے نے اگے کدی دم نہیں کیتا اگے کدی کسے نو دوائیاں نہیں دتیاں اگے کدی کسے دا علاج نہیں کیتا لیکن بولے نہیں میرے نبی دا یار قبیلے آیا اللہ سورۃ الفاتحہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين انہیں قرآن پاک دی پہلی سورت تلاوت کیتی ہے جنہوں سورت الشفا کیا جاندہ ہے جنہوں سورت الدم بھی کیا جاندہ ہے جنہوں سورتاں دی ماں کیا جاندہ ہے اللہ اکبر اللہ اس سورت دے بارے میرے نبی پاک نے فرمایا لوگو رب کائنات نے مینوں دو نور دیتے نے اللہ نے دو نور عطا کیتے نے آج تو پہلے اللہ نے اے نور کسے نبی نو عطا نہیں کیتے جڑے فرشتے لے کے آئے نے آج تو پہلے زمین تے نہیں آئے جنہ دروازیاں تھانی آئے نے آج تو پہلے آسمان دیو دروازے نہیں کھلے کیڑے دو نور ایک سورۃ الفاتحہ تے دوجیاں سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا لا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللہ دے نبی فرما دے نے دو نور اللہ نے منو دیتے سورۃ فاتحہ کدی ازماؤ تے صحیح سر درد ہوندہ ہے بخار چڑھے ہے 7 باری پڑھو پڑھ کے خود دم کرو اللہ دی قسم عقیدے نال دم کرو اللہ شفا عطا کر دیندا ہے سورۃ البقرہ دی آخری دو آیتاں فرمایا جس گھر چ کثرت نال پڑھیاں جان نہ اوتھے جنہ دا سایہ تے نہ اوتھے جادو اثر کردا ہے مولویاں نو پیسے دئی جانے ہاں پیراں دیاں جیباں بھری جانے ہاں تے آپ نہیں پڑھدے اسی آپ نہیں پڑھ دے قرآن تو دور ہو چکے ہیں میں تواڈے ہاتھ کھڑے کراواں کنے کنے اج قرآن پڑھے کنے کنے مہینہ ہو گیا قرآن پڑھے اور کنے کنے 6 مہینے ہو گئے نے قرآن کھول کے ویکھے ہے تے مینوں لگدا ہے 6 مہینے والے بھی ادھے ہی ہونے
پھر انہیں بیماریاں، مصیبتاں، پریشانیاں، ٹینشناں، یہود و نصارہ قرآن پڑھ پڑھ کے چاند تے پہنچ گئے نے، تے اسی قرآن نو چھڑ کے دن با دن ذلیل ہو رہے ہیں، رسوا ہو رہے ہیں، تباہ و برباد ہو رہے ہیں۔ اور ساڑھے مول اے آپ نہ پڑھے ہو، آپ نہ پڑھے ہو، کیوں؟ تو آنو اندھی سمجھ نہیں آنی، آپ نہ پڑھے ہو۔ اوکھا ہے جنہیں بنایا وہ کہیں دے سوکھا ہے، بنانا اللہ کون ہے؟ اور اچھی بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے، کون ہے؟ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ، اللہ تے اندہ میں سوکھا بنایا ہے۔ انہاں بچیاں نو پوچھو جڑے حفظ کر دینے سوکھا ہے کہ نہیں؟ اللہ اندہ میں آسان بنایا، مولوی دن آپ نہ پڑھے ہو گمراہ ہو جاؤ گے۔ اللہ اندہ ہدی للمتقین، اندہ نہ پڑھے ہو گمراہ ہو جاؤ گے۔ اللہ اکبر، اللہ خدا دی قسم، اس امت دی ذلت دا سب نالوں بڑا سبب ہے اسی قرآن نو چھڑ دیتے ہیں، کیونکہ ساری دنیا دی گل غلط ہو سکتی ہے، آمینہ دے لال دی زبان جو کدی کوئی غلط جملہ نکل سکتا۔ فرمایا قرآن دی وجہ تو اللہ عزتاں دیندہ ہے، تو قرآن دی وجہ تو اللہ ذلیل کر دیندہ ہے۔ ویکھئے پہلی تے گالے کہ قرآن گھر اندر ہوئے گا نہیں، جے ہوئے گا تے ایڈی دور رکھیا آئے گا کو بال لا نہ لوے، کو بال لا نہ لوے، ٹی وی دا بٹن تھلے کر کے لائے آسانی نال چلا لوے، کوئی بال لا نہ لوے۔ اللہ اکبر، اللہ خدا دی قسم سلام ہے انہاں ماواں نو، انہاں بھیناں نو، انہاں بیاں نو جڑے سویرے ٹھنڈ چ اپنے بالاں نو اٹھا کے مسیتے بھیج دے۔ خدا دی قسم قبراں ٹھنڈیاں کرن گے تہاڈیاں، اے کل قیامت والے دن تہاڈی نجات دا ذریعہ بن جان گے۔ اے اصل پیار ہے بچے نو قرآن پڑھانا۔ چل کوئی نہیں ٹھنڈ بڑی ہے، سو جا سو جا سو جا، نیڑا بڑا ہے، حالات صحیح نہیں، حالات صحیح نہیں۔ سکولے 10 کلومیٹر دور ہوئے سکول بھیج دینے ہاں، پر مسیتے نہیں بھیج دے، حالات صحیح نہیں۔ کاری سامنے بم بنے ہیں، استغفر اللہ۔ اوے کائنات والے ہو، خدا دی قسم جنہاں نے اپنے بچیاں نو صبح شام مسجد بھیجنا شروع کیتا ہے، وہ سمجھو اللہ نے تہاڈی قبر نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے۔ مر جانے، ہر بندے نے مر جانا، کیوں جی مرنا ہے کہ نہیں؟ ہر بندے نے مرنا ہے۔ جدو اسی قبر چ پویں لمے پے ہوواں گے تے ساڈا بچہ فجر والے جدو قرآن پڑھے گا نا انشاءاللہ آپ ہی ٹھنڈیاں ماواں آن گیاں۔ اللہ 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 میں قربان جاواں، قرآن پاک نو اللہ نے شفا بنایا، خدا دی قسم اللہ نے حفاظت دا ذریعہ بنایا۔ آؤ میں قرآن پاک دیاں چند ایتاں چند سورتاں دی فضیلت بیان کراؤں۔ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے لوگوں، اللہ نے قرآن پاک میرے سینے تے نازل کیتا، اگر پہاڑاں تے رب نازل کر دیندا اے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے۔ اللہ فرماندے نے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون۔ مسلمانوں، رب کائنات دی قسم ہے اللہ نے قرآن میرے نبی دے سینے تے نازل کیتا، اگر اللہ پہاڑاں تے نازل کر دیندا اے پہاڑ بھی سرما بن جاندے، اے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے۔ سورۃ الفاتحہ میرے نبی فرماندے نے لوگوں، جیڑا بندہ سورۃ الفاتحہ اللہ اکبر اللہ نماز دے اندر نہیں پڑھدا، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، جیڑا بندہ نماز اندر پاویں نماز جنازہ ہے، پاویں نماز عید ہے، پاویں نماز اللہ اکبر اللہ نفل نماز فرض نماز، پاویں بارش منگن واسطے نماز، اللہ پاویں تہجد دی نماز، پاویں جماعت نال نماز، پاویں کلیاں نماز، پاویں عورت دی نماز، پاویں مرد دی نماز، پاویں بچے دی نماز، پاویں بڈھے دی نماز، میرے نبی فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ مسلمانوں، اس بندے دی کوئی نماز نہیں جڑا سورۃ الفاتحہ اپنی نماز اندر تلاوت نہیں کردا۔ میرے نبی دا کلمہ پڑھنے والوں اگے چل دے آؤ سورۃ البقرہ، اللہ دے نبی فرماندے نے مسلمانوں
جڑا بندہ سورۃ البقرہ دیاں تلاوتاں کردا ہے اپنے گھر دے اندر سورۃ بقرہ پڑھدا ہے اس گھر نوں اللہ جادو تو محفوظ کر لیندے نے اللہ جنات دے اثر تو محفوظ کر لیندے نے مسلمانوں اگے چلو ایت الکرسی دا نمبر آ گیا ایت الکرسی کنوں آندی ہے سجا چکو ہاں سارے انہوں کتوں آندی ہے جی میں سن لئی آندی ہے ماشاءاللہ ایت الکرسی لو ہر بندے دا دل کر دے ہر بندے دا دل کر دے کہ کل قیامت والے دن جدو میں رب دے حضور پیش ہوا تے اللہ میرا حساب نہ لوے کیوں جی کر دے سوتے سوتے بولو ہم ماشاءاللہ دل کر دے او انشاءاللہ ہی کہہ دے ہو بغیر حساب تو جنت جانو دل کر دے بولی اپنی ایک ہی ہے نا ماشاءاللہ سمجھ آ رہی ہے بغیر حساب تو جنت جانو دل کر دے پکی گالے لو سنو اللہ دے پیارے پیغمبر فرماندے نے مسلمانوں جڑا بندہ ہر نماز تو بعد اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم فرمایا لوگو جڑا بندہ ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ دے ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ دے اون دے درمیان رب دی جنت دے درمیان اون دے درمیان رب دی جنت دے درمیان اوے صرف موت دا فاصلہ صرف موت دا فاصلہ ادھر اس بندے دے ساہ نکلنے نے اللہ نے بغیر حساب تو جنت دے دینی ہے پڑھو گے انشاءاللہ ہر نماز تو بعد ایت الکرسی پڑھو گے انشاءاللہ کیڑا کیڑا وعدہ کرتا جلہ دے کار جیڑا نماز پڑھتا وہ وعدہ کرے کیونکہ جنہیں نماز نہیں پڑھنی انہیں ایت الکرسی کتوں پڑھنی جزاک اللہ اللہ استقامت دے اللہ ایت الکرسی خدا دی فرمایا جڑا رات نو پڑھ کے سومے ساری رات اللہ پاک اس بندے دی حفاظت فرمان دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چور بھڑیا ایک دن دو دن تیجے دن آندھے انج دی شہد داسنا تینو جاگنا نہیں پئے گا تیان نہیں کرنا پئے گا ایت الکرسی پڑھ کے پھوک مار دیا کر دکان تے مکان تے گڈی تے بچیاں تے گھر والیاں تے پھر تینو نہیں جاگنا پئے گا اس چیز دی حفاظت پھر کون کرے گا اللہ حضرت ابو ہریرہ فرماندے نے محبوب جی انج کر کے راتی فرمایا ہے تے جھوٹا سی لیکن گل بڑی سچی کر گیا ایت الکرسی خدا دی قسم سب نالوں بڑا محافظ ہے ایت الکرسی سواری تے بین لگیاں پڑھو کرو نکلن لگیاں پڑھو جنات تو حفاظت شریر انسانہ تو حفاظت خدا دی قسمیں ڈاکواں چوراں تو حفاظت عقیدے نال کرو پڑھ کے نکلو کرونا وائرس تو حفاظت ہے جڑا جی آیا نہیں پچھلے دن آجی مولانا فیس بک تے ایک پوسٹ لگی سی آندھنے چینہ دے ویچے کو 60,000 مریض ہے کرونا وائرس دا تے ڈاکٹر کنے نے کو 500 2000 تے پاکستان چ مریض 2 نے تے ڈاکٹر 2 لاکھ جنہیں فیس بک چلاندے نے سارے ڈاکٹر نے سارے ڈاکٹر نے اپنے کوڑے نسخے بنا اللہ کل یصیبنا الا ما کتب اللہ لنا ہوا مولانا اللہ دی مرضی تو بغیر مصیبت آ سکتی اور ادھر میرے آڑے بولو اچھی ساری مصیبت آ سکتی اللہ دی قسم نہیں آ سکتی قرآن اپنے گھراں دے اندر اپنیاں بچ اوے ہور کچھ نہیں سپارہ نہیں اللہ دے نبی ایک ایک رات اندر 4 سپارے قیام اندر کھلو کے پڑھ دے میرا نبی اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِكَ وَمَا تَأَخَّرَ
جڑا جنت دیاں ٹکٹاں ونڈ دے پے نے او نبی اما جی فرماندیاں نے آپ سورۃ البقرہ آل عمران 4 پارے کھڑے ہو کے پڑھ جاندے تے اسی سپارہ ادھا پایا اد پا رکوع او کوئی 2 ایتاں اوے بہتا نہیں ٹردیاں پھردیاں قل ہو اللہ. چلو ساڈا تعلق قرآن نال جڑ جائے, ساڈا تعلق قرآن نال جڑ جائے. آمینہ دے لال دا کلمہ پڑھنے والو قرآن پاک دا ترجمہ میں قاری صاحب نو کہاں گا جتھے نادرے دی کلاس شروع کیتی جے, جتھے حفظ دی شروع کیتی جے, ایتھے ترجمے دی کلاس بھی شروع کرو. ترجمے دی ہے ماشاءاللہ الحمدللہ. ابن ماجہ دی روایت ہے نبی پاک نے فرمایا قرآن پاک ایک آیت ترجمے نال پڑھنا 100 نفل تو زیادہ ثواب ہے. ایک آیت ترجمے نال پڑھنا 100 نفل پڑھن تو زیادہ ثواب. پڑھیا کرو خدا دی قسمیں ویکھیو برکتاں خیراں تے شفاواں اللہ کیویں عطا کر دے. میرا دل کر دے میں فکر آخرت دے حوالے چند گزارشات کرنیاں نے, توجہ میرے ول رکھیو. آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں, رب کائنات دی قسم ہے قرآن پاک نال پیار کر لو, محبتاں کر لو. اس قرآن پاک نو اپنے سینے دے نال لا لو. اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دی بھی سنت ہے, جبریل دی بھی سنت ہے, آمینہ بلال دی بھی سنت ہے. اللہ جس رات اندر نازل ہویا اللہ نے راتاں دی سردار بنا دیتا. جڑے مہینے دے اندر نازل ہویا اللہ نے مہینہ شانہ والا بنا دیتا. جڑے شہر دے اندر نازل ہویا اللہ نے شہر اللہ دی قسم سارے شہراں نالوں اللہ بنا دیتا. جس نبی دے سینے تے نازل ہویا اللہ نے اس نبی نو سارے نبیاں دا سردار بنا دیتا. آؤ رب دے قرآن پاک اندروں ایک کہتے پاک تلاوت کر کے ترجمہ کراؤ. چمبی پاک نبی پاک دیاں چند حدیثاں آپ احباب دے سامنے پڑھ کے اپنی بات مکمل کراؤ. اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنو, اے لوگو جڑے ایمان لے کے آئے اللہ تے ان دے نبیاں پہ ان دیاں نازل شدہ کتاباں پہ یوم آخرت تے اللہ اکبر اللہ ایمان لے کے آن والے انفسکم و اہلیکم نارا, آپ بھی بچنے تے اپنے گھر والیاں نو بھی بچانے. توجہ میرے وال رکھیو جہنم دی اگ تو وہ جہنم دی آگ کیا ہے اللہ فرماندے نے وقودها الناس والحجارہ, دنیا دی آگ جلانے گیس نال, دنیا دی آگ جلانے لکڑاں نال, دنیا دی آگ کپڑیاں نال بھی جل جاندی ہے, پرالی نال بھی جل جاندی ہے. اللہ ون سمنیاں چیزاں نال دنیا دی آگ جلانے اللہ فرماندے نے وقودها الناس والحجارہ. مسلمانوں میں جہنم دی آگ دا ایندھن انساناں تے پتھرانو بنا ہے, تسی بچ جاؤ انہاں یہودیاں نال, عیسائیاں نال, مشرکاں نال, بت پرستاں نال, بت متاں نال. میں آپ ہی نہیں بڑھ لواں گا, تسی بچ جاؤ نالے اپنے گھر والیاں نو بچا لو جہنم دی اگ کولوں. اے جہنم دی اگ کی ہے ان جہنم کانت مرصادا للطاغین مآب اللابثین فیہا احقابا. ٹلا دیا منہ کر کے کہہ دینے کوئی گل نہیں, میں جدی پشتی وابی ہوں, میرا باپ بھی وابی ہے, میرا دادا بھی وابی ہے, میرا پردادا بھی وابی ہے, اگو نسل بھی وابیاں دی ہے. کوئی گل نہیں, اسی شرک تے نہیں نہ کر دے, اسی گھوڑیاں تو تے نہیں مانگ دے, اسی قبر پرستی تے نہیں کر دے. کوئی گل نہیں, کوئی گل نہیں, اسی قبراں تے چادراں تے نہیں نہ چاڑ دے. تھوڑی بہتی سزا ملنی ہے پھر جنت اندر چلے جانے. آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو رب دا قرآن کہندا ہے جڑا ایک وری جہنم اندر سٹ دیتا گیا. ایک روایت اندر آندا ہے 80 سال, ایک اندر آندا ہے 50,000 سال. اللہ دی قسم ہے اس تو پہلے انہیں باہر نہیں آنا, اس تو پہلے انہیں باہر نہیں آنا. جہنم دے اندر پین واسطے گندا خون دیتا جائے گا, گندی پیپ دیتی جائے گی, ابلدا ہویا اللہ پانی دیتا جائے
جائے گا جدوں جہنمی اپنے منہ دے قریب لے کے جان گے ہونٹ کٹ کے پیالے اندر گر پین گے مسلمانوں کوٹ اندر جائے گا زمین اپنے جسم دا سارا نظام پیشاب دے رائے باہر آ جائے گا میرے نبی دا کلمہ پڑھنے والوں حفاظ بھی بیٹھے نے قرآن پڑھنے والے بھی بیٹھے نے اللہ دے نبی فرماندے نے میں معراج دی رات اللہ اکبر اللہ جہنم دے دروغیاں نو ویکھیا ایک بندے دے سر تے پتھر مار دے نے پتھر دور جا کے ڈگ دے سر پانی پانی ہو جاندا ہے فرشتہ پھر پتھر پڑھن چلے جاندا ہے جہنم دا جلاد دروغا پتھر پکڑ کے لے آندا ہے اونا چکر سر پھر جڑ جاندا ہے میں جبریل نو کہنا وا جبریل کون ہے جنوں اتنی سخت سزا دیتی جا رہی ہے حضرت جبریل فرماندے نے سونیا اے قرآن دا حافظ ہے جنہیں قرآن یاد کر کے بھلا دیتا اے او بندہ ہے جنہیں قرآن نو پہلے سینے نہ لایا پھر قرآن نو اپنے تو دور کر دیتا مسلسل عذاب دیتا جا رہے ہیں اللہ دے نبی دا کلمہ پڑھنے والوں حضرت جبریل تشریف لے کے آئے آ کے آمدے نے سونیا رب کائنات نے جہنم دی اگ نو جلانا شروع کر دیتا ہے 1000 سال 2000 سال 3000 سال جلایا گیا اوے مسلمانوں اللہ دے نبی بھی رو رہے نے حضرت جبریل بھی رو رہے نے 3000 سال جلان تو بعد او سگ دا رنگ کالا ہو گیا ہے روشنیاں نظر نہیں اوندیاں چانن نظر نہیں اوندا اندھیرا ہی اندھیرا نظر آ رہا ہے اللہ دے نبی رو رہے نے جبریل امین رو رہے نے حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او جبریل تو کیوں رونے حضرت جبریل فرماندے نے آمدے نے سونیا ابلیس ہو جنسی جنہیں دنیا دا ایسا کوئی مقام نہیں جتے سجدے نہیں کیتے جتے عبادتہ نہیں کیتی گا جتے اللہ دا ذکر نہیں کیتا لیکن ازمیش دیاں باریاں آئیاں ابلیس ناکام ہو گئے مینوں رب کولوں ڈر لگ دے کتے اللہ مینوں نازما لین مسلمانوں اللہ دے نبی رو رہے نے نبیاں دے امام رو رہے نے آمینہ دے لال رو رہے نے پیکر حسن و جمال رو رہے نے صاحب شرف و کمال رو رہے نے او شیمہ دے ویر رو رہے نے بدر منیر رو رہے نے میرے نبی فرمانے نے بیلیو اگر میں تو انہوں دس دیواں جہنم دیاں ہولنا کیاں جہنم دے اندر ہون والے عذاب تسی دنیا دی زندگی نو چھڑ دیو جنگلاں دی طرف چلے جاؤ اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو اے تے جہنم ہے جہنم تو پہلے بھی ایک معاملہ ہے انہوں قبر کیا جاندہ ہے قبر کیا جاندہ ہے اللہ دی قسم ہے گناہگار دی جہنم تے قبر اندر ہی شروع ہے گناہگار بندے واسطے جہنم دی اندروں جہنم دا لباس آ جائے گا آگ دا بستر آ جائے گا جہنم والوں کھڑکی کھل جائے گی اللہ دے نبی فرمان دے نے ان دے برے اعمال روز انہوں ڈرونیاں شکلاں نال انہوں ڈرایا کرنگے لوہے دے غزاں دے نال اے لوہے دے تھوڑیاں دے نال ان دا سر کچلیا جائے گا پیراں والوں عذاب ہے ہتھاں والوں عذاب ہے سر والوں عذاب ہے اللہ چاروں پاسے اگ دا عذاب ہے بچھواں دا عذاب ہے سپاں دا عذاب ہے ایسے ایسے خطرناک سپ نے ایک ایک سپ دے 99 منہ نے اگوں 99 منہاں تے 99 سر نے اتنے بڑے اصحاب میرے نبی فرماندے نے لوگوں اتنے خطرناک سپ تے بچھو نے اگر دنیا تے آ کے ایک سانس لے لین ایک پھوک مار دین دنیا تے دوبارہ کدی کوئی شے پیدا نہ ہوئے اتنے خطرناک عذاب ایتے قبر دا معاملہ مسلمانوں جتھے گناہگاراں واسطے عذاب ہے قبر دے اندر نیک بندیاں واسطے اللہ دے نبی فرماندے نے اللہ نے نیک بندیاں واسطے جنت دے لباس بھیجنے نے جنت دے بستر بھیجنے نے جنت دا محل بھی کھا دینے اللہ دے نبی فرماندے نے جڑا نیک بندہ آئے گا نا ان دے نیک عمال نو اللہ ایک نوجوان خوبصورت نوجوان دی شکل دے دینگے قبر دی تنہائی دور کرنے واسطے ان دے نیک عمال ان دے نال قبر چ رہنگے تے میرے نبی فرماندے نے نیک بندے دی قبر چ نیرا نہیں ہونا انج ہونا ہے جویں 14ویں رات دا چن چمکدا پئے چاندنی رات دی اللہ اکبر اللہ روشنی چاند دی روشنی قبر دے اندر نیک بندہ تے برا بندہ جہنم تو پہلے قبر تے قبر تو پہلے بھی ایک معاملہ ہے
اس معاملے نو موت کیا جاندہ ہے. موت. اللہ اکبر اللہ. ہر بندے نے مرنے تیاری کی تھی. یہ مرن دی کس حالت چ مرنے؟ اللہ دے نبی فرما دینے لوگو جیڑی حالت چ بندہ مر جائے گا اسی حالت چ اللہ اندہ فیصلہ کرے گا. اسی حالت چ کدی اللہ کو دعا کی تھی اللہ مرن لگیاں کلمہ نصیب کر دے. شادیاں تے دعاواں صرف دنیا تکر محدود نہیں. اللہ آ دے دے آ دے دے آ دے دے آ دے دے آ پرانا ہو گیا آ دے دے آ. اسی کتھوں دعا مانگنے کہ اللہ مرن لگیاں کلمہ نصیب کر دے. سعادت والیاں موتاں، عزت والیاں موتاں، شان والیاں موتاں، مقام والیاں موتاں کیڑیاں نے موتاں. ایسے بندے بھی دنیا تے موجود نے جڑے قرآن پڑھ دے چلے گئے نے. قرآن اذان دیندیاں مر گئے نے. اذان دیندیاں نماز دی حالت چ مر گئے ہیں جی. تے ایسے بدبخت بھی نے کہ شراب پیتی ہے تے توبہ دا موقع بھی نہیں ملیا. شرابی مر گیا ہے. زنا دی حالت چ مر گیا ہے. بدکاری کردہ مر گیا ہے. سودی کاروباری کردہ مر گیا ہے. ایک دو نظارے تانوں بھی کھاواں. حضرت عمر بن عبدالعزیز پڑھو رحمت اللہ. تھاکتے نہیں گے سجا چکو ہاں ماشاءاللہ. جنہوں نے نیند آئی تھوڑے چلو کوئی نہیں جاگ دیو ماشاءاللہ جی. خیر حضرت عمر بن عبدالعزیز سارے پڑھو رحمت اللہ. موت دا وقت قریب ہے تے گھر والے انہوں کمرے چو باہر کر دیتے. آندھ نے ویکھیے تے سی کردہ کیے ساری زندگی اللہ اللہ کرنا عمر ثانی کیا جاندہ ہے. اللہ اکبر اللہ. گھر والے ویندے نے سوراخاں تھانی کہ عمر بن عبدالعزیز کی کر دے. عمر بن عبدالعزیز رب دا قرآن پڑھ رہے نے تے فرشتہ جسم چو جان پیا کر دے. قرآن پڑھ دیا موت آ گئی. چلو وہ تو 1300 سال پرانی گل ہے نا. 1300 سال 1400 سال پرانی گل. پچھلے دنہ سوشل میڈیا تے عرب دے اندر ایک عالم دین اللہ دا ولی نکاح پڑھاندہ پہ. نکاح پڑھاندیاں تے انہیں نا نکاح دی مجلس آخرت دا ذکر کردہ. مجلس شادی دی ہیں جی. اسی تے شادی تے موقع دے رب نو بھول جانے ہیں نا. جی تائے دے پتر نہیں ماندے، چاچے دے پتر نہیں ماندے، خالہ ناراض ہو جاندی ہے. پھپھو نے کہا میں نہیں آنا جی ڈھول نہ بجے آتے ہیں جی. جے لیٹا نہ لگیاں تے ماموں نے کہا جی میں نہیں آنا. خدا دی قسم سارے رشتے رب دی محبت تو قربان نے ہیں جی. جڑا اللہ واسطے قربانی نہیں دے سکتا رشتے داراں دی وہ پھر رب دی رحمت تو محروم ہو جاندے. ویکھیے پھر جو سارا کچھ ویکھنا او منڈے دے بیلی نہیں ماندے. منڈے دے بیلی نہیں ماندے. منڈا سارا کچھ تیری ماندا ہے تے ڈھول وری منڈے دے بیلی بھی نہیں ماندے. منڈے نے تیری مرضی دے نال شادی کروا لئی ہے جتھے تو آکھیا ہے. تیری بیٹی نے تیری مرضی نال نکاح کروا لے جتھے تو آکھیا ہے تے ڈھول وری تیری دھی تے تیرا پتر نہیں ماندا. خوشی دینے والا کون ہے؟ اوے بولو. تے اسی راضی کنوں کرنے ہیں بیاہ تے شیطان. خوشی اللہ دیندہ ہے تے راضی شیطان نو کرنے ہیں. اے یاد رکھیں ایک دن ہوندہ ہے. ایک دن لنگ جانا ہے تے آنا بھی ایکو بری. خوش نصیب نے جنہاں دی زندگی چ بار بار آندا ہے. علماء اکرام ہی نے. اچھا جی اللہ کو دعا کریا کرو اللہ مرن لگیاں کلمہ نصیب کر دے. اونچی کہہ دیو
اللہ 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 میں قربان جاواں میرے نبی دا کلمہ پڑھنے والو رب کائنات کو دعاواں کریا کرو مالکا لوکی مر جاندے نے چوریاں کردے مر جاندے نے شراباں پیندے مر جاندے نے ساتھی دشمنیاں چ مر جاندے نے ڈکیٹیاں کردے مر جاندے نے سود خوریاں کردے مر جاندے نے زنا کاریاں کردے مر جاندے نے اللہ ریاکاریاں کردے مر جاندے نے اللہ جدو موت دیوی اللہ قیام دی حالت چ موت دیوی اللہ رکوع دی حالت چ موت دیوی اللہ سجدے دی حالت چ موت دیوی اللہ قرآن پڑھ دیا موت دیوی اللہ اذان دین دیا موت دیوی اللہ تہجد پڑھ دیا موت دیوی اللہ تیرے نبی تے درود پڑھ دیا موت دیوی اللہ طواف کر دیا موت دیوی اللہ حرام دی حالت چ موت دیوی مینو یاد آیا میاں محمود عباس او سارے کہو رحمت اللہ اوے پڑھ لو رحمت اللہ علیہ میاں محمود عباس رحمت اللہ علیہ تواڈے پتو کی دنالی تلا کے مسلمانوں اللہ دی قسم ہے حرم دے اندر احرام بنے مطاف دے اندر لیٹے ہوئے نے اللہ نو جان پیاری ہو گئی ہے اللہ کولو انج دی موت منگیا کر آکھیا کر مالکا میں حجر اسود چومدا ہواں تے موت دیوی میں صفا مروہ کردا ہواں تے موت دیوی اللہ میں تیرے کعبے نال چمٹے ہواں تے موت دیوی میں منتظم نال لپٹ کے روندا ہواں تے موت دیوی اللہ نبی دے شہر مکے اندر موت دیوی اللہ نبی دے شہر مدینے اندر موت دیوی حضرت عمر رضی اللہ تعالی پڑھو رضی اللہ تعالی عنہ مکہ تو مدینہ واپس آ رہے نے پھر رب کولوں رو کے دعا کر دے نے امن اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ نبی دے شہر اندر شہادت دی موت دیوی اما جی حفظہ ہس پیاں امیاں نے ابو تواڈے روب تو تواڈے ایمان تو تواڈی وجاہت تو تے شیطان ڈرد ہے مدینے اندر تواڈے تے کنے حملہ کرنا ہے فرمایا نہیں حفظہ میرا رب بڑیاں شاناں والا بڑیاں مقاماں والا بڑیاں قدرتاں والا ہر چیز تے قادر ہے میں رب کولوں منگے میرا رب مینوں عطا کر دے گا نبی دے مصلی تے عمر فجر دی نماز پہ پڑھاندے نے اللہ نے شہادت دی موت دے دیتی ہے اللہ کو دعا کریا کرو اللہ مرتے جانا ہی ہے اللہ نبی دے شہر اندر شہادت دی موت نصیب فرما او جندے کو مانگنے ہوں دے واسطے او کھا اچھی بولو جڑا میاں صاحب نو اتھے لے جا کے چنگے پڑے ماشاءاللہ صحت مند تے اون دے واسطے کام اوکھا اوے بول دے نہیں تواڈے واسطے بولنا اوکھا ہے پر اللہ واسطے اے کام اوکھا تے اے دعا بھی کریا کرو اللہ مرتے جانا ہی ہے اللہ نبی پاک دی ختم نبوت تے شہادت دی موت نصیب فرما کوئی دل کر دے مرن نو نبی پاک دی ختم نبوت تے شہیدوں نو کیندا کیندا دل کردا سجا چکو ماشاءاللہ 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 پکی گل ہے اوے دعویٰ سچا ہے دعویٰ سچا ہے ایک میں ہی نہیں ہوں پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں ہوں پر قربان زمانہ ہے اوہ جو رب دو عالم کا محبوب یگانہ ہے کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے کہو انشاءاللہ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے زہرا کا وہ بابا بابا ہے
حسنین کا نانا ہے، عزت سے وہ نہ مر جائیں، یوں نام محمد پر پڑھو صلی اللہ علیہ وسلم، عزت سے نہ مر جائیں، یوں نام محمد پر، ویسے بھی تو ہم سب نے اس دنیا سے جانا ہے۔ کیوں جی؟ نبی پاک تو جان دے سکتے ہو؟ اچھا مولانا جڑا جان دے سکتا ہے وہ اپنے نفس دی قربانی بھی دے سکتا ہے، پہلے نفس دی قربانی ہے پھر جان ہے، ہاں جی پہلے نفس دی، جڑا نفس دی قربانی نہیں دے سکتا دعویٰ جھوٹا ہے کہ میں جان دے آنگا، ہاں جی اللہ کیڑا یا اللہ دے گھر چ وعدہ کرے کہ میں اپنے چہرے تے سنت رسول سجاواں گا تے اپنا چہرہ نبی پاک ورگا بناواں گا۔ بچے ہو تہاڈی لیٹ ہے جی ماشاءاللہ، ایک جنہ دیاں ہے نے وہ ایک نوجوان باہر، دو ہاں جی تین نہیں کسی نو کہنا نہیں بھی انج نہیں، یہ اللہ دی توفیق ہوندی ہے۔ اور ایک گل یاد رکھیو، خدا دی قسم اگر داڑھی چہرے تے چنگی نہ لگدی ہوندی میرے محبوب دے چہرے تے اللہ ایک وال بھی نہ آن دیندا۔ اونج اسی آنے ہیں بھی سب نالوں سونا چہرہ نبی پاک دا تے چہرہ داڑھی دے نال ہی سونا ہے، ہر نبی دی سنت داڑھی، ہر نبی دی سنت داڑھی، پر اسی یقین نہیں کردے بھی سونی لگ دی ہے کہ نہیں، ہیں جی تین ہو گئے نے تین، چوتھا پانچ تن پاک، پانچ تن پاک کے سب تن پاک، ہاں جی چکواں چوتھا ہاتھ چکے ماشاءاللہ، ہاں جی جنہ دیاں ہے نہیں وہ کو چکنا ایڈیاں رہنیاں ماشاءاللہ، چار تے پنجواں جڑا کٹاندا ہے داڑھی، لو جی اے رکھنیاں بھی نہیں، اے نہیں بھی میں وعدہ لے کے چلے جانا، وعدہ تساں اللہ نہ کیتا ہے انشاءاللہ۔ اللہ کو دعا کرو اللہ جنہ پائیاں داڑھی دا وعدہ کیتا ہے انہاں نو استقامت عطا فرما، اللہ ریاکاری تو بچا، اللہ انہاں جواناں نو، اللہ انہاں جواناں نو نبی پاک دی خواب اندر زیارت بھی نصیب فرما۔ اللہ اکبر، اللہ توجہ میرے والے، آمینہ دلال جناب محمد رسول اللہ اللہ کو دعا کریا کرو اللہ مرن لگیاں کلمہ نصیب کر دے۔ اگے میں پیش کیتے ایک واقعہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا، ایک اور واقعہ، اللہ اکبر اللہ، مولانا یوسف راجو والی پڑھو در رحمت اللہ، وہ ادھر تیان میرے الکولو، مولانا یوسف راجو والی پڑھو رحمت اللہ علیہ، اللہ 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 میں قربان جاما، مولانا یوسف راجو والی رحمت اللہ علیہ بڑا عجیب واقعہ نقل کر دینے، بڑا عجیب واقعہ آمدن ایک بندہ بڑا قرآن دیاں تلاوتاں کرنوالا، اللہ جدوں ویکھو تیان میرے آل جدوں ویکھو قرآن پاک نو سینے نہ لایا ہے، جدوں ویکھو قرآن پیا پڑھ دے، جدوں ویکھو تلاوتاں پیا کر دے، جدوں مرن دا وقت قریب آیا آمدن بچیاں نے قرآن دا نسخہ پیش کیتا، آمدن ابو ساری زندگی قرآن پڑھے لو، ابو قرآن دی تلاوت کر لو، باپ اگوں بول کے آندہ پرا لے جاؤ قرآن نو، معاذ اللہ جھوٹا ہے پرا لے جاؤ، اتنے جملے بولے نے کہ موت دا فرشتہ آ گیا، کفر دے جملے بول کے مر گیا، اللہ پتہ کرنے والیاں پتہ کیتا، انہاں قرآن پڑھ دے، ہر وقت قرآن نو سینے نہ لایا ہوں دے، لیکن مرن لگیا قرآن پاک نو گالاں دیندہ مر گئے، وجہ کی ہے مسلمانوں واقعی قرآن بڑا پڑھدا سی لیکن رب نو راضی کرنے واسطے نہیں، بندیاں نو راضی کرنے واسطے، بندیاں دے سامنے حاجی بنن واسطے، قرآن دا قاری بنن واسطے، بڑا متقی بنن واسطے، بڑا پرہیزگار بنن واسطے اللہ ریاکاری کردا سی، ریاکاری شرک اصغر، شرک آج کل جدو عمرے دے جانا ہوئے نا سب نہ پہلے موبائل بھی نواں لینے ہیں بھی اتھے جا کے سیلفیاں بنانے ہیں، ایک ہی ہے شرک، بولو سارے اکبر یہ کی ہے
شرک باقی عملوں بھی برباد کر دینا ہے. احرام بنیا تے سیلفی دعا کردا پے دعا اللہ کو دعا کردا پے تے سیلفی ملتزم نال چمٹیا ہے نال دے نو آندا ہے اے میری کھچی ایک حجر اسود دا بوسا لے رہے ہیں تے سیلفی نبی پاک دے روزے تے درود پڑھدا پیا تے سیلفی ایک ہی یہ ساری عبادتاں نے نماز سے بھی بناؤ پھر سیلفی نماز سے بناؤ سیلفی نماز سے نہیں بن دی جے نماز سے نہیں بن دی تے جدو احرام بن لیا تے عبادت شروع ہو گئی اللہ کو ڈریا کرو شرک اصغر مرن لگیاں کی ہویا ہے آخری وقت تے مرن لگیاں زبان تو کفریہ جملے بولے تے دوجے پاسے عرب دا بڑا وڈا تاجر بڑا امیر آدمی بڑیاں کوٹھیاں والا بنگلیاں والا بڑے اللہ نے پتران دے نال بھی نوازے مسجد بنائی ہوئی ہے 5 ٹائم اذان دیندے 5 ٹائم آخری گل تے میرا سلام توجہ کرے ہو 5 ٹائم اذان دیندے 5 ٹائم بڑے شوق نال اذان دیندے بیمار ہو گیا ڈاکٹراں نے بیڈ ریسٹ لکھ دیتی ہے اٹھیا نہیں جاندا ٹریا نہیں جاندا بیڈ ریسٹ لکھ دیتی ہے اے ڈاکٹر آندے نے اٹھنا نہیں چلنا نہیں بیڈ تو نہیں اٹھنا لیکن جدوں بابے دے کناں اذان دی آواز آندی ہے اے بابا رو پیندا ہے بابا رو رو کے پتراں دے ترلے ماردا ہے آندے پترو اللہ دا نام جے مینوں مسیح تے لے جاؤ میرا دل چار پائی تے نہیں لگدا میرا دل گھر نہیں لگدا لیکن پتر نہیں لے کے جاندے رب دی کرنی موت دا وقت بالکل قریب ہے اے بابے نے اپنی ساری طاقت نو جمع کیتا اپنی جان نو جمع کیتا اسے چار پائی تے کھلو گیا تے کھلو کے اذان دینی شروع کر دیتی ہے مسلمانوں ادھر بابا اذان پیا دیندے ادھروں موت دا فرشتہ آ گیا کل نفس ذائقۃ الموت اوے مرتے جانے اللہ کو دعا کریا کرو اللہ مرن لگیا لا الہ الا اللہ نصیب کر دے اللہ مرن لگیا لا الہ الا اللہ نصیب کر دے اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما دوران گفتگو اللہ کو غلطی ہوگی تے معاف کر دے ساتھیاں واسطے کھانے دا انتظام کیتا ہے ساڑھے محترم بھائی عابد صاحب نے دعا فرماؤ اللہ انہاں نو رزق حلال وافر نصیب فرمائے ایک بھائی نے مینوں مکہ مدینہ دے حوالے ہاں جی قاری صاحب کراندے نے دعا انشاءاللہ میں مکہ اور مدینہ دے حوالے نال مینوں حکم ہویا ہے کہ دل کر دے مکے جان انشاءاللہ فی الحال پابندی ہے آمین آمین بابا جی سمسام پڑھو رحمت اللہ علیہ بابا جی نے کئی حج کیتے نے تے جدوں حج تے جاندے نے تے اللہ کو دعا کر دے نے کی اللہ اگلے سال پھر لے کیوں جی اتھے لے جان والا کون ہے اللہ لے بولو باقی چپ رہو لے جان والا کون ہے چلو جی چلو چلیے ہائے مکے شریف جی بیت اللہ دے اندر جس دا بانی حنیف جی ہر ہر ملکوں پہنچن جوان تے ضعیف جی گورے تے کالے گو تھے اوے کوئی نتار دا نام محمد والا اچھی پڑھ لو صلی اللہ علیہ وسلم اوے کال جے ٹھار دا چار چپیرے پیاں سونے دیاں دماں جی خلق میٹھا سو شے دے کر دیتا تماں جی اللہ لے آوے موقع اللہ لے آوے موقع اللہ لے آوے موقع میں قدم جا چما جی جے ہو جائے گناہگار اتے اوے فضل غفار دا نام محمد والا
صلی اللہ علیہ وسلم اندر ورفعنا وغدا اندر ورفعنا وغدا اندر ورفعنا وغدا کیتا رحمان نے نام تیرے دا کلمہ ہے پڑھنا جہان نے نبیاں چو اونچائی شان پایا سلطان نے کار کار پہنچے ویکھو اوے نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم وآخر دعوانا الحمد کروا دو سارے محترم بھائی خالد صاحب انہوں نے ہارٹ اٹیک ہویا ہے انہوں واسطے دعا کرو اللہ نے صحت عطا فرمائے اللہ اسی سارے روحانی جسمانی بیمار ہاں اپنی رحمت نہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے جڑے مسجد واسطے تعاون کر دینے اللہ جڑے مسجد نو آباد کر دینے اللہ انہوں دے گھرانو آباد فرما یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم انا نسألک بأنک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد سبحان الله وبحمده سبحان الله العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم اشفي أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما یا اللہ جو منگے عطا کر دے جو نہیں منگیا ساڑھے واسطے بہتر بن منگے عطا فرما اللہ جتنے روحانی جسمانی بیمار نے تمام نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ حضرت آدم تو لے کے ہن تک جتنے مواحدین مواحدات فوت ہو چکے نے اللہ تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا دے یا اللہ اسی بھی مر جانے اللہ مرن لگیاں کلمہ نصیب فرما اللہ سانو قبر حشر دیاں سختیاں تو محفوظ فرما اللہ بغیر حساب تو جنت دا داخلہ نصیب کر دیں اللہ خواب اندر نبی پاک دے چہرے دا دیدار نصیب فرما اللہ بار بار مکہ مدینے دی زیارت نصیب فرما یا اللہ سانو ایجدہ بنا دے اسی تینوں پسند آ جائیں اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما جڑے انو عباد کر دیں اللہ انہاں دے گھرانو آباد فرما اللہ میری ماما پینا پڑھ دے چاہیاں نے اللہ تمام دیاں تمام نیک حاجات پوریاں فرما اللہ میرا بیٹا بیمار ہے اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہم صلی وسلم علی نبینا محمد اللہ جنہ بچیاں نے اج انعام لے نے
جڑے رہ گئے نے اللہ تمام بچیاں نو قرآن دا حافظ دین دا عالم بنا اللہم صلی وسلم علی نبینا محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین السلام علیکم سارے دوست بھائی